جی میرے پیارے ویر امجد علی رانجھا صاحب آف کوٹ مومن حال آف دبئی رانجھا صاحب بھائی اس خود غرض نو روز گزردیاں ویدا ہاں اس خود غرض نو روز گزردیاں ویدا ہاں نت میں اپنے آپ نو مردیاں ویدا ہاں اوے ویکھن آلہ کوئی بدنام نہ کر چھوڑے ویکھن آلہ کوئی بدنام نہ کر چھوڑے ویدا ہاں پر ڈردیاں ویدا ہاں لا غرض ہوئی تین کچھ نہیں لبنا مینو آدین موسن رول نہیں اوہ اس گول دا کم میں گول کرنا انجے کر زندگانی گول نہیں او میرا سجانے او بھاوے نہ جانے میری نب سکھ دی بالکل نہیں او ساری زندگی ریاض دا رول مرنا او دے ایک نخرے دا مول نہیں ای چدر صاحب دی طرفو لڑکا صاحب دی نظر بھائی میں سنیا ہے شہر دے واسیاں تو کچھ رنج ودیاں سرکاراں او تیری شان دے این خلاف کی تھی وقت کئی غلطی بیماراں او میں نو سائل سمجھ کے وقت چدے یاسین میں عرض گزاراں او جدہ فوج تے شاہیاں شاہ کوئی نانی تیرا ادن دا تابے داراں ای چدر صاحب دی طرفو لڑکا صاحب دی نظر دوڑا لڑکا صاحب بھائی تو ہکو ایک درد غریب دا لگدا تو سانگے دی میراجیں اور تو میں مجبور دے برم دا شملہ تو لڑ پوڑ گئے دی لاجیں اور تو میریاں گجیاں مرزان دا سچ مچ اکسیر علاجیں اور پتہ ہوندیاں سندیاں ہی نو ملدا کیٹا بیلیا پتھر مزاجیں جی بھائی عادل عباس ہے پنجابی دے بڑے اچھے لکھاری بلانگ کر دینے ہیں علی پور سیدہ تحصیل بیرہ ضلع سرگودا انہاں دی نظر بھئی اللہ دیندہ ہے قسمت آلیہ نو کسے نیک نصیب دا سانگا اور ساری زندگی ہوندہ ہے چھاں وانگوں لج پال حبیب دا سانگا اور شک پاندہ ہے تیری تاکے چھے زردار رکیب دا سانگا اور تائیں اج کل بارو لگدا ہے تینو درد غریب دا سانگا جی چودھری امجد علی رانجھا صاحب آپ کوٹ مومن حال آپ دبئی میرے نہایتی پیارے دوست انہاں دی نظر بھئی اسا تائیں دی نوکری دیونی ہے ساڑی زندگی جتنے تائیں اور مار ونجنا ہے تائیں دے قدمہ ویچ کیوں ونجنا دور کی دائیں اور تے تو وکرا دس کائنات دے ویچ کیڑا درد غریب دا سائیں اور کسے پاسے میں کیوں منہ کرنا ہے میرا سب کچھ جدنی تھائیں